تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جگے موتاں دا موقع میرے آقا دا چچا زاد بھائی حضرت جعفر بن طیار رضی اللہ تعالی عنہ جناب جعفر بن طیار میرے آقا فرما دینے جعفر جا میں تینوں سپا سلار بنا چھڑیا اے لے پھڑ چنڈا تے جانا لڑ دیاں ہویا اسلام دی خاطر لڑنا اسلام دی خاطر جہاد کرنا تے جعفر بن طیار اینج میرے مصطفیٰ دا آٹر ہویا تے جعفر نکل پیا میدان اندر اپنی جان ہتھیلی تے رکھ کے اور لوگوں اپنی جان ہتھیلی تے رکھ کے جعفر نکلیا لڑ دیاں بازو کٹ گیا چنڈا دوسرے ہاتھ چے پھڑ لیا بازو کٹ گیا چنڈے نو جپھا مار لیا جعفر بن طیار تے حملہ ہویا جعفر زمین تے گر گئے ظالمہ سینے تے وار کیتے آسمان والے دیاں مرضیاں شہادت مل گئی منصب پا لیا میرے پیارے پیغمبر اور میرے تیرے محبوب پیغمبر جناب والا زخمیاں نو لب دے تلاش کر دے جعفر دی میت تے پہنچے حضرت جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے بیان کر دینے فرمایا جعفر دے جسم تے 50 وار آئے نے جعفر دے جسم دے 50 دے قریب وار آئے نے جعفر نے اپنا جناب والا چنڈا اسلام دا بچان واسطے اپنا تن من دن قربان کر چھڑیا آئے لوگو اگلی گل سنو نا میرے آقا نے جعفر نو ویکھیا فرمایا میرا بھائی شہید ہو گیا تے دل تے سیدھا خیال آیا دل تے سیدھا سوچ آئی کہ جعفر دے نکے نکے معصوم بچے بھی نے آئے جنہ دے سراں تو باپ دا سایہ اٹھ گیا ہے جنہ دے سر تو باپ دا شفقت بھریا سایہ اٹھ گیا دنیا والے ہو میں جاننا وا تسی جننے آئے ہو اس محبت اس درد دا صرف انہوں پتہ لگدا ہے جنوں اے چوٹ لگی ہوئے جنہیں دکھ ویکھیا ہوئے یتیمی دا دور جنہیں کٹیا ہوئے انہوں پتہ ہوندہ ہے یتیمی کی ہوندی ہے اور کنیاں کو ٹھوکراں واجدیاں نے میں تینوے تے ہاتھ بن کے ایک گل کرنی چاہنا خدا دا نائی مہنگے تو مہنگے ریسٹورنٹ تے جانا ہے مہنگے تو مہنگیاں جگہ تے جا کے کھانا کھانا ہے اپنی فیملی نو نہ لے جانا ہے کدی ہوتے ویکھیا کرنا نکے نکے ویٹر ہوندے نے اور جنہ پھلاں دی عمر اور جنہ کلیاں دی عمر سکولاں چے جان دی بستے پا کے کتاباں پڑھ کے جا کے اتھے پڑھن دی عمر ہوندی ہے اور یتیم بن کے نمانے بھر کے اور گھر دا وزن سر تے اٹھا کے او جناب والا برتن دھوندے نظر آندے نے اور میں گجرا والے دی اندر ایک دن دوستاں دے نال بھگوان پورے اتھے رات دا ٹائم کھانا کھان ٹر گیا میرے دوست میرے نال سال ایک ریسٹورنٹ تے بیٹھا اتھے کھانے دا آرڈر دیتا ایک نکا دیا معصوم بچہ آوے کدی پانی لے کے آوے کدی بوتل لے کے آوے کدی کوئی سامان لے کے آوے میریاں نظران او دے چہرے تے جا ٹکیاں انج لگے جویں او دے دل چے پتہ نہیں کنیاں کو حسرتانے او دے دل چے کنیاں کو امیدانے بیچارہ کیویں محنت مزدوری کردیں پیا میں اس بچے نو آواز ماری میں کیا بچیاں گل سن ذرا بچہ میرے کول آیا میں انہوں پوچھیا بچیا تیری عمر تے اجے پڑھن دی سی تیری عمر تے اجے سکولے مدرسے جان دی سی اور کیڑی شے نے تینوں ایتھے مجبور کیتا آن تے
اور کیڑی چیز نے تینوں مجبور کیتا ہے کیونکہ کدی گالاں کھانا ہے اونوں چڑکدا سی پیا اس دکان دا مالک کدی دکان دے مالک دیاں چڑکاں کھانا ہے کدی آن والے کسٹمراں دیاں چڑکاں کھانا ہے یار کہ تیرا باپ کوئی نہیں تیری ماں کوئی نہیں کیڑی شے نے تینوں مجبور کر دیتا ہے خدا دی قسم لوگوں ممبر تے کھڑا بچہ ٹائی مار کے رون لگ پیا آگا مولوی صاحب مینوں پوچھ پہلا بندہ ویکھیا ہے جن نے مینوں پوچھیا کہ کیوں ایویں آیا ہے کیڑی شے نے تینوں مجبور کیتا ہے رو پیا آندا مولوی جی میں چھوٹا جہا سا تے میرا باپ فوت ہو گیا سی اسی یتیم ہو گئے ساں تے میں آلو دیاں بوریاں چکدا اج میرے بڑے بھرا نے 6 مہینے ہو گئے نے آلوਆਂ دا سیزن لنگ گیا تے مینوں ایتھے چھڈ گیا میں تاں محنت مزدوری کرنا پیا ہائے میں سوچیا میں کیا کاش دا بابا ہوندا باپ ہوندا تے کیوں اینوں ایتھے چڑکاں کھان دیندا ایدا باپ ہوندا تے کیوں ایتھے نوں گالاں کھان دیندا باپ باولپور دا رہن والا سی باپ دا قبرستان جا ستا سی ایتھے گالاں کھاندا پھردا میں اس بچے نو جدوں ویکھیا اور لوگوں قرآن میرے ہاتھ وچ 5 تو 10 منٹ میں سر تھلے سٹ کے روندا ہی رہا میری آنکھاں چوں آنسو رکن ہی نہ میں کہ اللہ کیسے کیسے موقع بکھا دینا کیسے کیسے حالات انسان نو بکھا دینا کتے بچے نے تے کتے پالی پھر دینے کتے بچے نے تے لندن تے جناب پیسے اجاڑی پھر دینے کتے جناب ہونا تے باپ ہونا لکھاں دے کھلونے ہی لیا دے دینے ایتھے کئی معصوم ایسے نے جڑے انہاں ورک شاپاں تے ریسٹورنٹاں چے گالاں تے تکے کھاندے پھر دینے بچہ میرے کول کھلو کے روئی جاندا ہے میں جو دے سر تے ہاتھ رکھیا میں کیا بچیا نہ رو اے دنیا بڑی ظالم ہے اے بڑی ظالم نے لوگ بڑے ظالم نے میں انہوں اپنے کول بٹھا لیا کرسی منگوائی میں انہوں اپنے کول بٹھایا میں کہ آج کھانا سی بھی تاں کھاواں گے جے تو ساڈے نال کھانا کھائے گا جے تو ساڈے نال پہ کیونکہ یار بیچارے محنتاں تے کر دینے 5-6 ہزار مہینے دا ملدا ہے دس نہ کی لبدا ہے او کی اے دے نال ہوندا تے انجی بنجا اجاڑ چھڑدا ہے ہائے لوکو او کدی انہاں تے دل دیاں حسرتاں وی پوچھیا کر اے فش شاپ تے ہوندے نے اے ریسٹورنٹ تے ہوندے نے اے آئس کریم دی شاپ تے ہوندے نے انہاں دے دل چ وی تے عقل خیال ہوندا نا کاش اسی وی کھائیے او جویں تیرا جی کردا ہے جویں تیرے بچیاں دا کھان نو جی کردا ہے ایویں انہاں دا وی تے کھان نو جی کردا خدا دا نہیں کدی کسے بال نو لاگے با کے یتیم بچے نو کھلا کے ویکھ تے صحیح نا کدی او دے منہ چ لقمہ پا کے ویکھ تے صحیح نا ہائے لوکو جدوں اس بچے نو میں نال بٹھایا ایس کتاب دی اتارن والے دی قسم ہے بچہ نالے ڈری جاوے نالے آکھے مولوی جی میرا دکان دا مالک مینوں مارے گا مینوں چڑکا مارے گا کیونکہ ایسے بھی جلاد ہوندے نے جڑے یتیماں تے ظلم بھی کردے نے جڑے یتیماں نو مار دے وی نے اوے مر جاؤ ایسے بے ایمانو جڑے یتیماں نو مار دیو رحمان اس بندے تے بڑا ناراض ہوندا ہے جڑا یتیماں نو ماردا ہے جڑا انہاں یتیماں تے ظلم کردا ہے اوے لوکو بچہ ڈردا بہ گیا او میں او دے دکان دے مالک نو کیا میں رک جا اس بچے نو کچھ نہ کی میرا ویر ہے اے میرا بھرا ہے اس بچے نو کھانا کھان دے میں پوچھیا پترا کھانا بھی کھادا ہی کہ نہیں کھادا آندا مولوی جی کھانا تے کتے رات 12-1 بجے
یار کیسی دنیا کی ہو گیا دنیا نو کی بن گیا میرے معاشرے نو کیڑا کیڑا دکھڑا رویے اور کیڑا کیڑا دکھ لے کے تواڈے سامنے آویے خدا دا نا جے معاشرے چ اکھ رکھیا کرو غور کریا کرو کدی کسے یتیم نو 500 روپیہ دیویں کدی راہ لنگ دیاں ویکھی کنے بچے نے ککر سردی پیندی ہوندی ہے بیچاریاں کول نہ جیکٹ ہوندی ہے نہ پان نو شوز ہوندے نے کدی 500 روپیہ لا کے انہوں شوز لے کے دیتے صحیح خدا دی قسم پھر دل نو ویکھی چین کنا ہوندا ہے پھر دل نو سکون کنا ہوندا ہے ہائے لوگو دل نو سکون تے قلبی سکون کنا میسر ہوندا ہے اس بچے نو میں کھانا کھلایا میں انہوں نمبر دیتا اپنا میں کہا بچیاں جدوں کسے شے دی تھوڑ ہوے جدوں کسے شے دی کمی محسوس کرے جدوں تو پریشان ہوے میں تیرا ویراں اور تے کچھ نہیں میں تینوں باپ والا پیار تے نہیں دے سکدا پر نہ ضرور کر سکنا کیونکہ رحمان دا دتا سب کچھ ہے میں تیرے نال محبت ضرور کر سکنا وا اللہ لانو بچے نو نمبر دے کے میں آ گیا لوگو جدوں نے کھانا میرے نال پہ کے کھادا خدا دی قسم مینوں زندگی چ نہ سکون ہورے ملیا ہوے کہ نہ ہوے جنہ میں اس رات سکون محسوس کیتا تے پوری رات محبت والے آنسو میرے اکھاں چوں گردے رہے میں کہ اللہ دنیا تے پتہ نہیں کنے ایسے بچے ہون گے جڑے باپ دی چودائی دے بعد گالاں کھاندے نے پہ کئی ورکشاپاں چے ہاتھ کالی کیتے پھر دینے اور کئی ریسٹورنٹاں چے ہاتھ جناب ڈاڈے کیتی پھر دینے کئی جناب والا کئیاں جگہ تے تکے کھاندے پھر دینے کئیاں گھر دے وچ ملازم رکھے نے ظلم کر دینے پہ یتیم بچے انہاں نوں رکھیا ہوندا کئیاں فیملیاں باہروں کوئی چیز لے آ کے دین گے اوے جدوں اپنے نال نہ یتیمان جے کسے نوں تو گھر وچ غریب ہوے یتیم ہوے اونوں رکھیا ہوے خدا دا نائی جڑے ویلے جانا پیزا شاپ تے جڑے ویلے جانا ریسٹورنٹ تے کتے کھانا کھان جانا میں سوشل میڈیا تے ویکھیا تے دل بھر ہوندا اللہ دنیا کڈی ظالم ہے دل بھر ہوندا او ساری فیملی بیٹھ کے پیزا کھاندی ہوندی ہے تے او جڑا بچہ سارے گھر دے کم کردا ہے جُتیاں وی پالش کرا کے لے اوندا ہے او جڑا سارے گھر دی کدی صفائی وی کردا ہے تیرے بچیاں دے پیمپر وی لے آ کے دیندا ہے او تیرے گھر دے سارے کم کردا ہے او بچہ انج لاگے بیٹھ کے حسرت دیاں نگاہاں نال ویندا ہوندا ہے سارے بچے پیزا کھاندے نے سارے بچے کھانا کھاندے نے اونوں یتیم نوں کو پوچھ دے کوئی نہیں اوے مر نہیں گئے تسی انج کرم تو پہلا ظالموں کیویں دے دل نے انتہائی جاہل قسم دیاں فیملیاں ہوندیاں نے ایویں دیاں جنہاں دے کول کوئی مسکین تے یتیم تے غریب بیٹھا ہوے او اپنے تیان ہی کھاندے رہن اوے ہو جا لقمہ تیرے پیٹ چ نہ ہی جاوے تے بہتر کیویں تیرا دل کردا ہے آ ویکھنا میرے تیرے پیارے پیغام